لو جی، ایس ویلے اسیں میلاد چوک دے نیڑے کھلوتے آں۔ ایتھے لائٹنگ دا اہتمام کیتا گیا اے۔ رات نوں اروب شریف دے وچ، میلاد چوک دے وچ مرکزی جلسہ گاہ بندی اے۔ ایتھے علمائے کرام تقریراں فرماندے نیں تے عوام الناس تے بڑا جم غفیر ایتھے جمع ہو جاندا اے۔ میلاد چوک اروب دے نیڑے اسیں کھلوتے آں۔ کوک پاکستان کوک چینل دی طرفوں اسیں ایتھے آئے آں تے محمد اصغر اروپی صاحب، جیہڑے کوک پاکستان کوک دے نمائندہ نیں، اوہ وی ساڈے نال نیں۔ بٹ صاحب، ایتھے جیہڑا رات نوں جیہڑا پروگرام ہوندا اے، اوہ کنے وجے جلوس ایتھے آ جاندا اے؟ تقریباً 10 کو بجے آ جاندا اے رات نوں۔ اچھا، 10 وجے آ جاندا اے۔ ہاں۔ تے اوہ کنا ٹائم پہلاں نکلدا اے تے ایتھے پہنچدا اے؟ اوہ تقریباً 8 کو بجے نکلدا اے۔ 8 وجے نکلدا اے تے 2 گھنٹیاں چ ایتھے میلاد چوک پہنچدا اے۔ تے ایتھے فیر تقریراں ہوندیاں نیں تے لنگر تقسیم کیتا جاندا اے۔ ایہہ ہر سال دا ایہی روٹین اے؟ ہر سال دی ایہی۔ ٹھیک اے، بہت ودھیا جی، ماشاءاللہ، ماشاءاللہ، بڑا اہتمام کردے نیں اروب دے لوک۔ تے ایہہ لائٹنگ ساری کیتی گئی اے ماشاءاللہ۔ رات نوں تے فیر ایتھے بہت خوبصورت ماشاءاللہ منظر ہوئے گا۔ بہت خوبصورت منظر۔ ایس ویلے اسیں کوک پاکستان کوک دی ٹیم دے نال تہاڈی وی بندی اے فیر۔ بھنڈراں پاسے کھلوتے آں۔ اروب دے دو پاسے نیں، چیمیاں پاسا تے بھنڈراں پاسا۔ ایس ویلے اسیں چیمیاں پاسے توں بھنڈراں والے پاسے ول آ گئے آں تے اگے ای مزید ٹراں گے تے ویکھاں گے کہ میلاد شریف دے حوالے نال بھنڈراں پاسے کی اہتمام کیتا گیا اے۔ ماشاءاللہ، ایدھر وی بڑی زور و شور دے نال تیاریاں جاری نیں۔ دن نوں جلوس نکل چکیا اے اک تے باقی رات نوں نکلے گا مغرب توں بعد۔ بہت ودھیا، بہت ودھیا۔ ایہہ ساڈا بینک چوک اے۔ ایہہ کیہڑا چوک اے جی؟ بینک چوک بھنڈراں پاسے۔ بینک چوک بھنڈراں والا۔ ماشاءاللہ، ایتھے وی بڑا اہتمام کیتا گیا اے تے بہت سجاوٹ کیتی گئی اے جی۔ بہت ودھیا، بہت ودھیا۔ لوکاں نے بازار سجا کے اپنی اپنی استطاعت دے مطابق اس موقع تے اپنی محبت دا اظہار کیتا اے۔ ماشاءاللہ، بہت ودھیا۔ ایہہ اسیں جی ہن بھنڈراں والے پاسوں گزر رہے آں جی۔ ہاں جی۔ بہت ودھیا۔ ایتھے شاہ پنن والی سرکار دا دربار وی موجود اے میرے خیال۔ ہاں جی۔ شاہ پنن والی دربار دے کول اپر چلے آں جی۔ بہت خوبصورت منظر اے جی، بہت ودھیا، ماشاءاللہ، ماشاءاللہ۔